اتھے ہی ہاتھ رکھے میرے نال لہرا کے سارے پڑھو مدینے آن نہیں دے دی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دے دی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ میری ملت نوجوانوں بیڑے والیوں اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دی قوم تے اونا سی عذاب طوفان تے آندھی دا عذاب آنا سی تے اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ اجڑے تھوڑے جے میں غلام بنائے نے انہاں دا کی بنے گا اللہ فرما انہاں نو کھڑا کر لو تے انہاں دے ارد گرد اس طرح کر کے ایک دائرہ لگا دیو تے کتار لگا دیو تے ایک لکیر لگا دیو تے انہاں نو حکم فرماؤ کہ دائرے تو باہر نہ نکلے آ جائے اللہ دے نبی نے امتیاں نو کھڑا کر کے دائرہ لگایا تے ہوا تے طوفان تے آندھی دا عذاب آیا ہوا اتنی تیز چلی کہ پہاڑاں دے نال ٹکرا کے نا تے کافر اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے پر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا اب میرے وال ویکھیا جی او اپنے اس طرح کر کے نا تے متھیاں تو پسینہ پہ صاف کر دے نہیں سمجھے اتنی تیز ہوا چلی کہ کافر ہوا دی وجہ تو اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ہو گئے پر وہ جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا اتنی تیز ہوا انہاں دے متھے دا پسینہ بھی نہ سکا سکی اسی ایویں نہیں داتا صاحب جاندے تے بابا فرید جاندے سانو پتہ ہے بچدا او یہ جڑا ولیاں دے دائرے دے وچ آ جاندا ہے مولانا روم فرما دے نے ایک بابا جی سن اللہ دے ولی تو بکریاں چار دے سن جنگل چ رہندے سن تے جدوں جمعے دی اذان دی آواز آونی تے انہاں جمعہ پڑھن واسطے جدوں پنڈ جانا نا گاؤں دے اندر تے انہاں بکریاں نو اکٹھا کر کے تے بکریاں دے ارد گرد لکیر لگا کے ایک دائرہ لگا دینا تے جدوں جمعہ پڑھ کے گھر آنا نا اوتھے جنگل وچ آنا تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا نہ بکریاں دائرے تو باہر نکل دیا ہے تے نہ شیر دائرے دے اندر جاندہ ہے اسی بھی اللہ دے ولیہ کو لے سوال سے جاننے ہیں کہ جدو کسے مرشد مرید ہو جائیے نا تے مرشد اپنے مرید ارد گرد اپنے کرم دی نگاہ دا حسار کر دیندہ ہے نہ نفس اس حسار تو باہر گناہ کران لے کے جا سکتا ہے تے نہ شیطان اس حسار دے اندر جا کے گناہ کرا سکتا ہے اسی اس واسطے مرشد دی بارگاہ چ جاننے ہیں شے کما تے میرا مرشد بسے تے میں نو وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لون لون دے وچ وسے اے افغانستان دا شہر کابل کابل دی گلی ہے تے اتھے ایک بچی کافران دی 10 سال دی بازار جو دودھ لین آئی تے بچی نے دیکھا کہ بازار وچ رش بڑا لوگ اکٹھے نے تے بچے دیکھ لینا رش تے بچے گھروں بھول جاندے نے کم کیڑے آئے سن او بچی نے رش دیکھا تے کہ بابے دے قریب آ کے کہہ دی بابا جی ایتھے کی ہے تے بابا جی بول کے فرمان لگے بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے او بولے جڑا پیر والا ہے ساڑھے پیر آئے نے بچی کافران دی انہوں نے پتا پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ کہنے لگی بابا جی اے پیر کی ہوندہ تے بابا جی کہنے لگے آ بیٹی میں تنہوں پیر وکھا دے وہاں انہیں اس طرح کر کے ایک بابے والے اشارہ کی تا او بابا کون ہے شہنشاہ نقش بند تاجدار نقش بند حضور خواجہ خواجگاں حضرت سیدنا و مولانا و اولانا حضرت شیخ بہاؤدین نقش بند بخاری رحمت اللہ علیہ ساڑھے سلسلہ عالیہ نقش بندیہ دے سب تو بڑے امام آپ نے کیا جاندہ ہے شاہ نقش بند نقش بندہ کی مطلب آپ ایک دن گزر رہے تھے ایک کمیار نا برتن مٹی دے پہ بناوے مٹی دے برتن تے مٹی دی بھی گل سن لو اے مٹی دا ڈھیر ہوئے تے 100 سال پہ روے تے او مٹی دا مٹی رہ جاندہ تے جے کولو کمیار گزر جائے
وہ مٹی نال لے جاندہ تے جا کے جدو آوے تے رکھ دینا تے پھر یا تے دا پیالہ بنا دیندہ یا دی ہانڈی بنا دیندہ یا کنالی بنا دیندہ یا طباق بنا دیندہ یا سونا جا برتنی یا سونا جا کو ظروف بنا دیندہ ہے نا تے جے مٹی کمیار دے ہاتھ نہ لگ دی تے پاہمیں صدیاں پہی رہن دی تے مٹی دی مٹی رہنی سی پر جدو کاریگر دے ہاتھ لگی نا تے پھر وہ سونی جی چیز بن گئی انسان بھی مٹی دا ہی بنے ہیں پر جے لگ جانا کسے کاریگر دے ہاتھ تے پھر سونا جے کسے کاریگر دے ہاتھ لگے پھر کدرے داتا لیو جویری باندھا کدرے غوث پاک باندھا کدرے بابا فرید باندھا پر ہاتھ کاریگر دے لگ جائے یہ کسے اللہ والے دے ہاتھ لگ جائے جے نہ لگے پھر مٹی دی مٹی ہے پھر انجی سمجھا بندہ نہیں مٹی دا ٹھہری ہے تے جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونی جی چیز بنا دیں دے کمیار پہ مٹی دے برتن بناوے تے حضرت شیخ نقشبند کولوں دی گزرے آپ جیڑے برتن تے توجہ فرما دے جدو وہ پٹھی وچوں پانڈا کڑ دے نا تے اس پانڈے ہوتے لکھیا ہوندہ اللہ او جیڑا پانڈا کڑ دے ادھے تے اللہ جیڑا پانڈا کڑ دے ادھے تے اللہ جیڑا پانڈا کڑ دے ادھے تے اللہ لکھیا ہوندہ انہیں جدو کمیار نے ویکھیا کہ بابا تے کو بڑی نگاہ والا ہے تے پانڈیاں تے اس میں اللہ ذات نقش کری جاندے انہیں انج کر کے بابے والوے کے کندے شہی اللہ چون گدائے مستمند المدد یا شین شاہ نقش باند وہ کہنے لگا سونے آپ پانڈیاں تے اللہ لکھ سکنا ہے تے آپ میرے دل تے نہیں لکھ سکتا ایک کی نگاہ کی تھی تے بابا جی انہوں نے دل دو تبھی اس میں اللہ ذات لکھ دیتا اس دن تو بعد بابا جی جدر نگاہ کر دینے ہر دل دو تے اس میں اللہ ذات لکھ دینے تے مشہور ہو گیا نقش باند دلاؤں تے اس میں اللہ ذات نقش اجھے میں مور نہیں لا دے دی انجھے بابا جی مور لا کے تے اس میں اللہ دل تے لکھ دینے نقش باند شہنشاہ نقش باند اس بچی نے پوچھا بابا جی پیر کی ہوندہ ہے انہیں آکھیا بیٹی او پیر ہوندہ ہے سامنے شہنشاہ نقش باند بچی نے ویکھیا ڈا سونا بابا دوڑ کے جا کے قدم پھڑ کے کہنے لگی بے ایڈیا سونیا بابیا تو کون ہے فرمایا بیٹی میں بخارا شریف تو آیا تو میرا نام بہاؤدین نقشبند بخاری ہے تے بچی کہندی حضور لوگ کیوں جمانے فرمایا بیٹی میں نہ دا مرشد آمیں نہ دا پیران تے میرے مرید نے تے میری زیارت کر رہے ہیں بچی کافران دیو نے پتہ نہیں پیر تے مرید کی ہوندہ کہنے لگی بابا جی آپ پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ آپ نے ایکو جملے چی سارا تصوف بیان کر دیتا فرمایا بیٹی جدو کسے پیر تے مرید ہو جائیے نا پھر کہتے زندگی چا اوکھا پارا ویلا آوے تے آواز ماریے تے پیر کم آ جاندے میرے ملت دے نوجوانوں بھیڑے والے ہو کسے سیانے چٹی داڑی والے بابے کل بیٹھ کے کدے پوچھو بابا جی میں یار بنانا ہے تے کنوں بناواں چنگا یار کیڑا ہوندا ہے یار کنوں بنائی دا ہے تے بابا جی کہن گے پتر میری زندگی دا تجربہ کہندا ہے یار او ہوندا جڑا اوکھے ویلے کم آ جاوے جڑا اوکھے ویلے کم آ جاوے یار ہوئی ہوندہ جڑا اوکھے ویلے کم آ جائے تے اللہ فرماتا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اللہ فرماتا آ جڑے نبی تے بری نے کیا چنگے یار نے تے چنگا یار ہوئی ہوندہ جڑا اوکھے ویلے کم آ جائے آپ نے فرمایا بیٹی جدو مرید ہو جائیے نا تے کسے ولی نو واز ماریے تے پھر کم آ جاندے نے پیر بچی کہن لگی بابا جی اوکھا ویلا تے آئی جاندہ ہے تے منوں بھی مرید نہیں بنا لیں دے بابا جی نے کلمہ پڑھایا بچی نے بیعت کیتا مرید بنا کے فرمایا جا بیٹی تو مریدی تے میں تیرا پیر تے فرمایا جا بیٹی کدے زندگی چ اوکھا ویلا آیا نا پھر آواز ماری تے اسی آ جاواں گے بچی گھر چلی گئی تے خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے بچی نے کسی نے دسیا نہیں کہ میں کلمہ پڑھ کے مسلمان ہو گئی ادھر خواجہ صاحب دی نگاہ ہوئی تے بھیڑے والے ہو سائیاں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دینا ہے میں نے پوری دنیا دے لوگ پوچھ دینے آسی صاحب تو اساں اینی شہرت این نام کمایا تے کتھو لیا جے سارا کچھ 2 سال پہلے لوگ تو ہاڑے کل ٹائم مانگ دینے تے ملتا نہیں کی وجہ تے میں کہنا بچے ہو یاد رکھے ہو سائیاں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دینا جے میرے بابا جی تاجدار چورا شریف نے میرے ابو جی نے آکھیا سی کہ آ تو آڑے پتر نو دنیا ویکھے گی تو میں نے بابا جی فرمان دے سر پتر جنہوں کو سائیں ویکھ چھڑے نا انہوں سارے پہ ویکھ دینے تو دعا کریا کرو کہ سائیں ویکھ چھڑے وہ بچی تے خواجہ صاحب دی نگاہ ہوئی کہ بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی چند
دنوں دے بچی دن بعد بچی سارے نوکراں دی سردار ہیڈ سرونٹ ہو گئی باقی نوکراں حسد کیتا کہ اے بعد چاہی تے سارے دی سردار بن گئی ہووے نہ تے انہوں نوکری تو معزول نہ کرائیے اے حسد بڑی بری بلا ہے نا میرے نبی نے فرمایا حسد ایک آگ ہے اے انسان اپنے اندر آپ ہی لگا لیندہ ہے تے آپ ہی سڑدا رہندہ ہے جدو کل حسد کر دو انہوں پتہ بھی نہیں ہوندہ ایسی بری بلا ہے حسد ایسی بری آگے فرمایا نیکیاں نو انج کھا جاندہ جی میں آگ لکڑی نو کھا جاندی نوکرہ حسد کیتا کہ بچی دا نام لگا بادشاہ دا ہیرے دا ہار چوری کر کے بچی دا نام لگایا جھوٹیاں گوائیاں دے کے بچی دا جرم ثابت کر دیتا بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ بچی نو محل دی اوپر والی چھانتے لے جو تے تھکا مار دے بچی روندی تے کرلان دی ہے کہ میں چوری نہیں کی تھی میں پیران دی مرید ہوں میں چوری نہیں کی تھی پر بچی دی سونن والا ہی کوئی نہیں جدو اہن سزا دا ویلا آیا نا تے بچی دی اکھیاں تے پٹیاں بند کے جدو نو محل دیاں سیڑیاں چڑھان لگے نا تے بچی نے پہلی سیڑی تے قدم رکھا تے بچی نو بابا یاد آ گیا بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے بلاوی پھر اسی آ جاواں گے اسی آ جاواں گے بچی نالے مال دیا سیڑیاں چڑھ دیا نالے روکے نے بخارے والے وہ کر لے آؤ نالے سیڑی دے قدر رکھے نالے روکے کر دیا بے پاپا جلدی آ جاؤ بے پاپا میری جان چلی ہے جلدی آ جاؤ نالے سیڑیاں چڑھ دیا نالے رو دی نالے کہہ دیا پاپا میں چوری نہیں کی تھی پاپا جلدی آ جا میری جان چلی آؤ نالے سیڑیاں چڑھ دیا نالے رو دی جاندی ہے نالے کہہ دیا بابا فرمایا سی اوکھا ویلا آیا بلاوی آ جاواں جاؤ کہنے لگی بابا باتاؤں گوڑیاں جلدی آ جاؤ کہ آج نہ آئے لوگاں میرے بار سنیاں دا پیر کوئی نہیں نالے جانتے دیئے نالے سیڑیاں چڑھ دیئے نوجوانوں اجے پاپا نہیں آیا بچی روٹی روٹی محل دی چھل دے آ گئی انہیں بخارے والی چہرہ جیتا ہو نالے روکے کہہ دیئے وے بابا میری جان چلی ہے جلدی آ جاؤ کہ کدھی آجی آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بڑھ جاندہ ہی اجے بھی بابا نہیں آیا ظالمہ بچی نے تھکا مارے آؤ بچی آسمان کو زمین والے آ رہی انہیں آخری چیز ہماری کہ روکے کہنے لگی ہن بھی آ جاؤ اجے بھی بابا نہیں آیا بچی چیز ہمار کے بے ہوش ہو گئی اور جب زمین پہ نکل لگی اسے دے ہتھا نے چک لے آئے بچی نے پٹی کھول کے بیٹھے آؤ خاجہ بہاؤدین کھڑے نے روکے کہنے لگی بے پاپا بخاری ہوئے دی جلدی کی میں آ گیا ہے فرمایا بیٹی تو دوری دنیا میں پی رہا ہوں کہ تو چپارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا یہ تو آ سکتے عدنان اچھا بولو سارے اچھا بولو سبحان آمین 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 شاہ قوات میرا مرشد وسے میں نو ویچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لون لون دے ویچ وسے ہو وہ آجڑی پہ بکریاں چارے نا تے شام دا ویلا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی تے بھیڑے والے جڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو بھی ہے نا او بکری اجڑ جو وچھڑ گئی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈردی ڈردی دور چلی گئی بکری نے اونچی جگہ تو چھلانگ ماری تے بکری نو نہیں پتہ نیچے دلدلے بچی دلدلے چ پھنس گئی پیچھے بگیاڑ نے چھلانگ ماری تے او بھی دلدلے چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہنسے بگیاڑ بکری والوے کے کہنے لگا ڈوب کے میں بھی مر چلیا تے ڈوب کے تو بھی مر چلی ہے تے میں رونا تو کیوں ہنس نہیں ہے تے
بکری کہنے لگی او سورج وال ویکھ بگیار سورج وال ویکھ کے کہنے لگا سورج پہ ڈوبدا ہے ڈیگر دا ویلا ہو گیا تے ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا کہنے لگا ڈیگر تے ٹر گیا تے تھوڑی دیر بعد دن ڈوب جانا شام ہو جانی اندھیرا ہو جانا تے دے حسن والی گل کیڑی ہے تے بکری کہنے لگی بس تھوڑی دیر دے بعد اندھیرا ہو جانا شام ہو جانی ہے تے میرے آجڑی نے مالک نے بکریاں چار کے جدو گھر جانا نا تے انہیں واڑے چ جا کے بکریاں گننیاں نے تے بیچ میں نہیں ہونا تے میرے مالک نو لگ جانی میری فکر تے انہیں میں نو ڈھونڈن ٹر پینا ہے انہیں ڈھونڈ دیا آ جانا ہے تے انہیں تے میں نو کڈ کے لے جانا ہے تے میں تیرے تے ہس نہیں آوے تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں ہے او بھیڑے والے پتہ لگیا پیچھے مالک جوندے ہوں تے بچان آئی جاندے نے مالک جوندے ہوں تے بچان آئی جاندے نے پھر کوئی اپنا مالک بنا کے جایا جی کسے قیامت نو کہتے سکو نا اتھے تے کتا آ جائے نا ولیاں دے بوئے کتا تے قرآن گوائے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَسِيلِ وہ کتا بیٹھا نا صحابہ کہف دے دروازے تے ولی 309 سال اندر ستے رہے تے قرآن چا اللہ فرماندہ کتا ولیاں دے بوئے تے ستا رہا 6 مہینے بعد فرشتے آ کے ولیاں دی کروٹ بدل جاندے رہے تے جاندے جاندے کتا دی کروٹ بھی فرشتے بدل جاندے رہے امام غزالی فرماندے نے کتا قیامت میں جنت چ جانا کتا جنت چ جاوے بھائی کتا جنت چ نہیں جا سکتا کوئی جانور جنت چ نہیں جانا کوئی جانور کیونکہ جانورہ کو بدلہ لے کے نا اگر کسی جانور نے بکری نے دوسری نے سینگ مارے تے اللہ فرمائے گا آج تو سینگ مار وہ بکری سینگ مارے گی بدلہ پورا ہو جاوے گا تے اللہ فرمائے گا مٹی بن جو جانور سارے مٹی بن جائیں گے تے کافر جدو ویکھن گے نا کہ جانور مٹی ہو گئے تے کافر کہیں گے یا لیتنی کنت ترابا کاش اسی بھی ایسے مٹی ہو جاندے جنگل جنت جانور نہیں جانے پر کچھ جانور جانے نے انہاں چے کتا بھی ہے اچھا ہوئے ذات دا کتا تے جاوے جنت گل سمجھ نہیں ہوندی کیونکہ جنت دو چیزاں دا جانا بڑا ضروری ہے دو چیزاں ہوں تے پھر بندہ جاندہ کی ان الذین آمنوا وعملوا الصالحات ایک ایمان ہوئے تو دوسرا عمل صالح ہوں تے پھر بندہ جنت چ جاندہ ہے تے کتے کل نہ ایمان تے نہ عمل صالح نہ انہیں نمازہ پڑھیا نہ روزے رکھے نہ حج کیتے نہ زکاتہ دیتیاں پر جانا جنت چ کیویں بھائی فیصل آباد ایک بہت بڑے خطیب ساڑھے گزرے نے حضرت مولانا پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرما دیں میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے میں ٹکٹ لینا بھول گیا جدو ٹرین چلی نا تے آپ فرما دے چیک کر جدو ٹرین چ ٹکٹ چیک کرنا ہے تے میں نے خیال آیا میں تے ٹکٹ لینا ہی بھول گیا تے یا تے میں نے 11 گنا جرمانہ کرے گا یا ٹرین تو اتار دے گا تے یا گرفتار کراوے گا آپ فرما دے میں گھبرا کے ٹرین دے ڈھبے چ جھاتی ماری تو سامنے ایک بڑا سونا جب بابا بیٹھا تے بابا کون تاجدار چورا شریف میرے سائیں لجپالاں دے دادا جان حضرت قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بیٹھا چیک کرا کے کہندہ مولوی جی ٹکٹ تے آپ اشارہ کر کے فرماندے رہے میں اونا نالا میں اونا نالا وہ چیک کر جا کے بابا جی نو کہندہ بابا جی ٹکٹ آپ بندے 2 سن پر ٹکٹاں 3 چیک کرائیاں چیک کرتے ٹکٹا چیک کر کے چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے ہیں میں اٹھ کے بابا جی کو لا گیا تے مرض کی تھی حضور بندے تو سی 2 تے ٹکٹاں 3 کیوں لائیاں ہاس کے فرماتے ہیں میں نے پتا سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ فرماتے ہیں سن میں دنیا دیا کھنے انہاں نہ آلاؤ انہاں میں نہ پچھاؤ لے جدو قیامت دن آئے گا اساں سارے ٹولیاں بنا کے جنت والے جانا ہے وہ کتا بھی جنت والے جاوے گا فرشتیاں نے پوچھنا ذات دیا کتیا جنت والے کی در آ رہے ہیں انہیں اگر میں ہٹ جاؤں میں انانا کتا آکھے میں انانا آلا کہ او جنت جاوے تو یوم ندعو کل اناس بامامہم جدو قیامت اللہ ہونا حضرات ضروری اعلان سنو اپنے اپنے پیرانا لا جاؤ تو جدو اساں اکھنا میں ہونا نالا
وہ کسے آکھنا میں بابے فرید نال، کسے آکھنا میں غوث پاک دے نال، کسے آکھنا میں چورے والے بابیاں دے نال ہاں۔ تے دس او دا کی حال ہوئے گا؟ وہ جڑا آکھے گا میں انہاں دے نال ہاں۔ تے سائیں جوندے ہوندے بچان آئی جاندے نے۔ لے چلا میاں محمد بخت دے دربار ہوتے، اچھا بولو یار سبحان اللہ۔ عارف کری رحمت اللہ علیہ فرما دینے مالی باغ دی، مالی باغ دی راکھی کرنا پھل کچے ہون یا پکے پیر مریدان سر تے رہندے، پیر مریدان سر تے رہندے، پیر مریدان سر تے رہندے، انج تو ہون جے سچے۔ غوث پاک دا مہینہ ایک گل غوث پاک دی سنا دے ہاں بھائی۔ اثر دی نماز دا ویلا تے غوث پاک دا مرید وضو پیا کراوے، غوث پاک نے نا اے انج کر کے پانی دا چلو لیا تے ہوا چ سٹیا تے چیخ ماری، پھر پانی لیا تے ہوا سٹیا چیخ ماری، پھر پانی لیا ہوا سٹیا چیخ ماری، چوتھی بار آپ نے پاؤں دیاں کھڑاواں جتی مبارک اتار کے نا تے اے اس طرح ہوا چ سٹی۔ وہ مرید جڑا وضو کرا رہے ہو کہ اندر میں ویکھ کے حیران کہ غوث پاک دیاں جتیاں جاندیاں تے نظر آئیاں پر آؤندیاں نظر نہیں آئیاں۔ 3 دن گزر گئے۔ وہ مرید 3 دن بڑا پریشان رہا تے غوث پاک نے تیسرے دن انہوں بلا کے فرمایا بغداد دے باہر جاتے اتھے دریائے دجلہ دے کنارے ایک کشتی آئیے، اس کشتی سے جڑے مسافر ہونگے نا انہوں نے بس جا کے کمی منو 11ویں والے پیران بھیجے ہیں۔ وہ مرید جا کے دیکھا تے واقعی ایک کشتی تے قافلہ اتر رہا، انہیں جا کے آکھا قافلے دے سردارنوں کہ منو عبدالقادر جیلانی غوث پاک نے بھیجے 11ویں والے پیران۔ انہیں بڑی آؤ بھگت کی تھی، خدمت توازو کی تھی، بڑے تحفے تحائف نظرانے دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتی ہیں۔ اس مرید نے خیال آیا بابا جی کو تو نہیں پوچھا جانا تو چلو انہاں کو پوچھا میرے پیران دیاں جتیاں تو آڑے کل کی میں آئیاں۔ انہیں پوچھا قافلے والے غوث پاک دیاں جتیاں تو آڑے کل کی میں آئیاں۔ انہیں آکھیا 3 دن پہلے اسی جنگل چو گزر رہے سا تے اچانک قافلے دیتے ڈاکووں نے حملہ کر دیتا۔ ڈاکو جدو ساڑا سامان لٹ کے تے ٹورے نا تے قافلے دا سردار کہندہ منو اچانک 11ویں والا یاد آ گیا تے کہندہ اسا قافلے والے کیتا بغداد والمو تے آواز دے کے آکھیا جے 11ویں والے آج کرے نا مدد۔ ایویں لوگ کہندے نے نہیں نہیں ولیاں نو آوازہ نہیں مار دیا شرک ہو جاندہ، اللہ نو بلاؤ ولیاں نو نہ بلاؤ، تے جے اللہ آپ ہی فرمائے تو دا رسول فرمائے بلاؤ۔ میرے نبی نے فرمایا جدی جنگل چا سواری گم ہو جائے او اچھی آواز نال کہوے اعینونی یا عباد اللہ، او اللہ دیو بندیو میری مدد کرو۔ میرے نبی نے فرمایا جڑے اللہ دی غیبی مخلوق ہے کوئی نہ کوئی بندہ آکے وہ دی مدد ضرور کرے گا۔ اے میرے نبی نے فرمایا، اور اے دیتے بزرگاں نے دین نے بڑے بڑے اپنے واقعات لکھے کہ ساڑی فلان چیز گم ہو گئی یا سانو سفر دے دوران پرانی پریشانی بنی کہ اساں آواز دیتی اعینونی یا عباد اللہ، کہ کوئی نہ کوئی غیبی مخلوق نے آکے مدد ضرور کی تھی۔ اے میرے نبی دا فرمان۔ انہاں آواز دیتی اے 11ویں والے کدے مدد کرے نا تے اسی بغداد آکے تے نظرانے دے وانگے۔ میرا ایمان کہندہ انہاں آواز دیتی ہوئے گی سن فریاد پیران دیا پیران، ایک باری مل کے میرے نالے سارے آگے جے سن فریاد پیران دیا پیران، اے سن فریاد پیران دیا پیران، میں آنکھ سناواں کہ
پر میرے جیاں لکھ دینو بھول نہ کاغذ پتیاں والے تے درد تھکنا مینو میں وچ ایک گناہ نہ ہوندے دسو تسی بخشے دے کے کہندا سا یار بھی والے آوازاں ماریاں غوث پاک دنی آئے غوث پاک دیاں جتیاں آ گئیاں آکے ڈاکوان دے سینہ کے پٹاؤ خواج دیاں نے کہندا ڈاکو سامان سٹ کے دوڑ گئے ڈاکوان دے سردار مڑ کے کہنے لگا کافلے والے لگتا تو آنے پیچھے کو جوڑا ہے لوگ کہتے ہیں تو آنے بلی مدد نہیں کر دے مدد کر دیاں ساڑھے بلیاں دیاں جتیاں مدد کر لیں دیاں ساڑھے تے بلیاں دیاں جتیاں مدد کر لیں دیاں مولوی اشرف علی آخری گال سنو تے میں اجازت چاہواں مولوی اشرف علی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھے کہ شہر رباط اندر ایک اللہ دے ولی سن انہاں دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ انہاں دا ایک مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا گھر والے نو خبر ملی تے مرشد نو آکے کہنے لگے حضور دعا کرو دی لاش واپس آ جائے اللہ دے ولی نے اینج اکھ بند کی تھی پتہ ہے اللہ والے اینج دلوان اکھ کیوں بند کر دینا اس واسطے کہ آ جڑا دل ہے نا اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے تے ادھر ہی ویکھی اس اللہ والے اینج اکھ بند کی تھی تے اکھ کھول کے فرما دینے جو زندہ ہی آ جائے گا 6 مہینے گزرے تو زندہ ہی گھر آ گیا گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چلا جائے تھے عرض کی تھی حضور اساں سنیا مر گیا تو سا فرما زندہ آ جائے گا اے واقعی آگے فرما جدو مردہ دی خبر لکے آئے سو تے میں اکھ بند کر کے ساری جنت چ جھاتی ماری اے جنت چ میں نو کدرے ملے ہی نہیں تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا تے گھر والے کہتے ہیں حضور ایک باری دوزخ سے ویخ رہے دے ہو رہے اوتھا ہی لب جاندہ ہاس کے فرما دینے چلے ہو ولیدہ مرید ہوئے دوزخ چکی میں جا سکتا سے مرید ولیدہ ہوئے جو دوزخ چکی میں جا سکتا سی کیونکہ تلکل جنت اللتی آئے دن تسی نبی پاک دے ذکر دیا مافلہ سا جان دیو نا اللہ انہا ذکر پاک دے صدقہ توڑے ویڑے تے ڈیرے تے بنیرے انجی اللہ ہمیشہ شاہتے آباد رکھے مولانا عبدالرحمن ملہ جامی دا واقعہ بڑا مشہور ہے بہت بڑے نبی پاک دے عاشق گزرے فارسی چنات لکھی فرماندے نے نسیمہ جانی بے بتہا گزر کن زی احبادم محمد را خبر کن ترجمہ کی اے جڑی صبح صبح ٹھنڈی جی ہوا چل دی ہے بعد نسیم کہندے تھے ہوا نو کی کہندے نسیمہ جانب بتہا گزر کن زی احبادم محمد را خبر کن کہندے ہوائے جی تیرا مدینہ چ گزر ہوئے تے میرے ماہی نو میرا حال ہی سنا دے آکھی سونے نو ہوائی نہیں جے تیرا گزر ہوئے میں مر کے بھی نہیں مردہ جے تیری گد نظر ہوئے تے جے آکھا تینج پڑھ دے ہونگے مدینے نہیں دے دی غریبی یا رسول اللہ اور کدہ دل کرتا میں نہ رل کے نبی پاک دی نات پڑھ لے اتھے ہی ہاتھ رکھے میرے نہ لہرا کے سارے پڑھو مدینے نہیں دے دی غریبی یا رسول اللہ مدینے نہیں دے دی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ علامہ
مسا میرا دل کردا میں تانوں ہڈ بیتی ایک سنائی جاواں کرم کر دو حبیبی یا اس سال رمضان شریف یار بچے نو او بھائی باہر جا کے بانڈ لو تسی دیہڑی لاندے ہو رات لاندے نے ہاں ماشاءاللہ یہ تو ساؤں لالی ہوں لڑو نا تے باہر جا کے بانڈ بڑھ لو میرا پتہ شاہ صاحب کتاب باہر جا کر لے توجہ نہ تقریر سنو بھائی اس رمضان شریف الحمدللہ میں ہر سال دی طرح گیا نبی پاک دی بارگاہ وچ مدینہ طیبہ علامہ صاحب وہ کرونا دی وجہ تو گجر صاحب بڑی نا پابندیاں سن تے ریاض الجنہ چ نفل پڑھن دی نا اس سال اجازت نہیں سن دے رہے تے میری آخری دن سی میں واپس آنا سی ٹکٹ سے میری رات دی تے میرے دل چے بڑا قلق سی کہ میں اس سال نفل نہیں پڑھ سکیا ریاض الجنہ شریف یہ بچہ عدنان سرگودے دائے میرے نال سی تے میں نے کہنے لگا حضور زور تو بعد اثر تک اجازت دے دینے ریاض الجنہ چ نفل پڑھنے واسطے تے آج چلا گئے رات میری واپسی سی اسی زور دی نماز پڑھ کے جدو باب السلام والے پاسے آئے تے انہاں کہن جی باب البقی والے پاسے جاؤ ادھروں اجازت ہے اسی باب البقی والے گئے اتھے جا کے پتہ لگ گیا کہ زور دی نماز تو فوراً بعد اتنے لوگ نفل پڑھنے واسطے آندے نے کہ انہاں 500 بندہ پہلے بٹھایا پھر بیریاں لگائے نے پھر 500 بندہ بٹھایا پھر بیریاں لگائے نے پھر 500 بندہ بٹھایا پھر بیریاں لگا کے رستہ بند کر دیتا وہ کہنے نے بس زور تو اثر تک اتنے ہی بندے تقریباً 1500 بندہ اندر جاوے گا 500 کر کے یہ نفل پڑھ سکتے نے اور اجازت نہیں بس ختم کل آئیو میں وہ پولیس والے دا بڑا ترلا کی تماکی یار مہربانی فرما میری اجرات دی ٹکٹ کل تک میں تھے نہیں رہنا انہیں آکھے جی اجازت نہیں بیریئر لگ کے جگہ بند کر دیتی گئی میری اکھا چتھرو کہ میں رو کے مسجد نبی شریف وال ٹر پیا اور جو گنبد خضرہ شریف وال بے کہ میں دل چکواری آکھیا میں آکھیا کملی والیا سنیا تسی کرم کر دے ہو آج بھلک کر کے بکھاؤ خیر کی میں کر دے ہو پھر میں جا کے جگ نو دساں تسی انج کر دے ہو ٹوریا جاواں تے دوسری واری پھر میں دل چاہ کے میں کہ سنیا یا رسول اللہ تسی کرم کر دے ہو آج بھلک کر کے بکھاؤ خیر کی میں کر دے ہو پھر میں جا کے زمانے نو دساں تسی انج کرم کر دے ہو تیسری باری میں پھر آکھیا میں کہ سونیا کرم کر دیو آج در کر کے وکھاؤ بلکھی میں کر دیو پھر میں جا کے جاگنو دساں کہ انج کر دیو تیسری بار میں جے پہ آکھا تے عدنان بچہ میں نے کہا حضور ذرا جلدی آؤ میں مڑ کے ویکھیا تے ہویا کہ وہ پولیس والا تو ہٹ گئے تے ایک حاجی نے بیریئر کھولیا تے وہ اندر او دے پیچھے دوسرا او دے پیچھے تیسرا چوتھا اے تے پنجواں میں تے پولیس والے آکے تے بیریئر بند کر دیتا کہ میں جا کے نفل پڑھے تو انہوں اس تو پیا سنانا کیونکہ میں وعدہ کر کے آیا سا تسی کرم کرو پھر میں جا کے دساں گا تسی انج کرم کر دو اس واسطے میں کہنا رل کے میرنا پڑھو جدو کرم کرن تے آؤندے نے نا پھر جگ ویکھ دا کیونکہ انج کرم کر دے تو سارے مل کے میرے نال پڑھیے مدینے آن نہیں دے دی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دے دی غریبی یا رسول اللہ کرم کر دو حبیبی یا مولانا جامی ایک دن نا اپنے دروازے کھلوتے تھے قافلہ گزرے تھے قافلے والے پوچھ دینے کتنے چلے ہو وہ کہنے لگے مدینے چلے ہیں تے اپنے آپ لوگ کہہ دینے جامی ہر ویلے مدینہ کردہ رہنے تے اوہ قافلہ مدینے چلے تے فرما دینے چال جامی مدینے چلیے عقل کہنے لگی جانا کہ میں پیسہ تیرے کول کوئی نہیں زیادہ راہ کول کوئی نہیں سامان تیرے کول کوئی نہیں تے کیویں جانا ہی عشق نے رہبری کی تھی تے اعلیٰ حضرت دی زبان چاکھیا جان و دل ہوش و خیرت سب تو مدینے پہنچے تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا عشق نے آکھا دل مدینے دڑکن مدینے عقل مدینے سوچ مدینے تخیل مدینے تصور مدینے تیری دڑکنا مدینے تے سامان تے سارا ہی ٹر گیا تے رہتے تو ہی گیا ہے
تے چل مدینے چلیے مولانا جامی اونا قدماتی قافلے دے نال ٹر پہ نالے قافلے دے نال ٹر دے جاندے نالے روندے جاندے نالے نبی دیا ناتا پڑھ دے تیرے روزے تے آوا میں مدینے وچ رہن والے تیرے روزے پیڑے والے پڑھو یا نہ پڑھو مرضی تو آڑی ہے پر جنہیں پڑھنا ہے نا وہ اکھیاں بانتے ہاتھ انج جی میں کاسا نہیں ہوندہ فقیر دا انج کاسا بنا کے مانگ لوے میں نور قسم ممبر والے رسول دی میرا نبی ایڈا سخی ہے کلو مگی ہے تو خالی جان نہیں جائے دا ان مرضی تو آڑی ہے تو سا مگنا کہ نہیں ہاتھ انج کر کے نہ کھڑے کر کے نہ ان سارے لہرا کے میرے نال پڑھئے تیرے روزے تے آوا میں مدینے تیرے روزے تے آوا میں مدینے وچ رہن والے جالی سینے لاوا میں مدینے وچ رہن والے مولانا جامیل تے مدینے والے جا رہے قافلے دے سردار کو پوچھ دینے مدینہ کتنی دور انہیں آکھے تین راتاں دا سفر باقی رہ گیا نوجوانوں پہلی رات آئی سارے آرام پہ کر دینے مولانا جامی پہ رو دینے اتی راہو جب لے کے شدر سوارے آیا انہیں آکے پوچھے آؤ تو آڈے چھ جامی کون ہے آپ نے خیال آیا میں نو دیکھے جاندہ کوئی نہیں قریب آگے فرمان لگے میرا نام مولوی جامی ہے انہیں آکھے جامی نبی کریم فرما رہے نے سارے مدینے آ جاؤ جامی مدینے نہ آوے مولانا جامی دیا چیخ نکل گئی آج رو کے مدینے والدو کر کے عرض کی دی لج پالاؤ ساری زندگی اڑی کام کر دارے جاما گیا مدینہ بیس کے آوا گیا عرض کرا گا کملی والے آؤ اگے سلامے ہو کر آج غلامے آئی عرض کی دی سوڑے کیڑی غلطی ہو گئی تیرا جامی مدینے کیوں نہ آوے عوامہ مدینے گزر دیا روک دا کوئی نہیں پریندے بھی گزر دینے روک دا کوئی نہیں اپنے بھی آ رہے بیگانے بھی آ رہے سونے تیرا جامی کیوں نہ آوے ساری رات رو دیاں گزر گئی اگلے دن قافلہ ٹریا مولانا جامی قافلے دیاں بکریاں چھپ گئی اپنے گھٹنے تے کھونیاں زمین لگاؤ نہیں ہو نیوے ہو کے ٹر دینے کوئی بے کے روکے نہ ہو آپ جاؤ گئی ماہر مناؤ لواں گاؤ اگلی رات آئی سارے آرام پہ کر دینے مولانا جامی پہ رو دینے ادھی رات لے ہوئی شکر سوارے آیا انہیں آکھا جامی سنیا نہیں جاندہ نبی کریم فرمارے نے جامی مدینے نہ آیا بے وہ بھی رات رو دیاں گزر گئی اگلے دن قافلہ ٹریا سامان وچ چھپ گئے میں نے کوئی روکے نہ نوجوانوں تیسری رات آئی وہی شکر سوارے آیا کہنے لگا جامی سنیا نہیں جاندہ نبی کریم فرمارے نے جامی مدینے نہ آیا بے وہ دے قدم پھڑ کے برمان لگے جلدی جاؤ جا کے میرے ماہی نو پوچھ گیا سنیا جامی کیڑا گناہ کر لیا ہے میرا جامی مدینے کیوں نہ ہویا بے انہیں پھڑ کے سینے دے نال لایا کہنے لگا میں نبی دے رو دے دا پھیرے دا رہا آج تین راتاں گزری ہے تیری وجہ تو کملی والا میں نے خواب جو زیارت کرائی جا رہے ہیں حضور نے فرمایا جامی نے گناہ کوئی نہیں کیتا ہو جامیوں عشق لے کے مدینے آ رہے ہیں اور میرے روزے پہ آ گیا ہو میں نو قبر جو نکل کے سینے لونا پہ جے جامی میرے روزے تھے آ گیا